غین بھی لگدا این ورگا مینوں وہ وقت یاد آیا جدوں میرے آقا صلی اللہ علیہ وسلم نو مکے وچوں کڈیا گیا تے مدینے دے وچ آپ نے جا کے جنگل دے وچ منگل لگا دیتا۔ آج جو بھی مثال پیش کیتی گئی، میرا دل دماغ اس سوچ اور فکر دے وچ مصروف سی کہ کسے نو کی پتا اے بیچارے ایتھے کیوں آئے، اے رب دے کلے آئے۔ اللہ نے آکھیا ورفعنا لک ذکرک، او خالی جگہ دے اتے جا کے کٹھے ہوو مختلف جگہ تو تے میرے نبی دے حسن و جمال دا ذکر چھوڑو۔ اور آج کرامت ہوئی، شکریہ انہاں دوستاں دا جنہاں نے سانو کھلی جگہ تے بیٹھن دا موقع دیتا۔ پنڈ دے وچ جگہ نہیں سی، جگہ تھوڑی پہ جانی سی۔ اے ویکھو نا کس طرح دوست کھڑے نے ماشاءاللہ۔ تے ہن تے میں یہ بھی نہیں کہہ سکتا کہ تھوڑا تھوڑا اگے ہو جاؤ، کیونکہ اگے پھر جگہ ہی نہیں ہے۔ اتنی زیادہ خوشی ہو رہی ہے جڑے دوست انہوں نے قرآن و حدیث کی تعلیمات نو قبول کیتا، اللہ تبارک و تعالی انہاں دے ایمان نو، انہاں دی اس قبولیت نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے استقامت نصیب فرمائے۔ میرے نال ایک وعدہ کرو، کیوں جی توجہ ہے تھوڑی سب دی ہے نا؟ ہاتھ کھڑے کر کے دسو جیدی کوئی نہیں ہے، وچ ستے بھی نے، ہاں جی سومو نا، جاگ کے بیٹھو ذرا، بہت قیمتی وقت ہے، شاید ایہو جہیاں کڑیاں بار بار نہیں ملدی ہوندیاں۔ اس مجلس کے اندر بزرگ بھی بیٹھے نے سفید والا والے، انہوں نے اپنے 70 75 80 سال دی زندگی دے اندر کوئی ایسا شخص ویکھیا میرے رسول تو علاوہ جنوں انہوں نے سمجھیا ہوئے کہ اے دے ورگا پوری کائنات سونا ہے ہی نہیں؟ کسی نے دیکھے کہ ہاتھ کھڑا کر کے دسو جن نے میرے نبی تو علاوہ پوری کائنات دے اندر 70 75 یا 50 سالہ دے اندر یا 35 40 سالہ دی لائف دے اور زندگی دے اندر کوئی خوبصورت ترین دیکھیا ہوئے اور انہوں دے دل نے ایک گواہی دیتی ہوئے کہ اے دے ورگا تے حسین ہی کوئی نہیں، اے دے ورگا جمیل ہی کوئی نہیں، اے دے ورگا ذہین ہی کوئی نہیں، اے دے ورگا فہیم ہی کوئی نہیں، اے دے ورگا فتین ہی کوئی نہیں، اے دے ورگا کردار دا لاجواب کوئی نہیں، اے دے ورگا گفتار دا لاجواب کوئی نہیں، اے دے ورگی لسانی سرکار کوئی نہیں، اے دے ورگا جناب بے مثال تے بے عیب شخص کوئی نہیں، یقیناً کسی نے نہیں دیکھا ہوئے گا۔ لیکن میں دسنا چاہنا، میں پوری کائنات دے اندر ایک ذات نو دیکھیا جیدے ورگا حسن و جمال رب نے دیتا کسی نو نہیں، جیدے ورگی فہم و ذکا کسی نو نہیں دیتی گئی، جیسے جیدے ورگی عقل تے دانشمندی کسی نو نہیں دیتی گئی۔ او کون ہے؟ انہوں محمد رسول اللہ کہندے صلی اللہ ہو۔ جے بولو گے تو پھر میں کچھ پڑھاں گا، نہیں بولو گے تو پھر 5-7 منٹ لگا کے جان چھڑ دیا گا۔ آقا میرا پیغمبر باہر و باردہ نبی، آسمانہ دا نبی، زمینہ دا نبی، مشرق دا نبی، مغرب دا نبی، شمال دا نبی، پیغمبر صلی اللہ علیہ وسلم میرا محبوب جیڑا ہے پوری کائنات دا نبی۔ کوئی نبی بن کے آیا ایک صوبے واسطے، کوئی نبی بن کے آیا ایک ملک واسطے، کوئی نبی بن کے آیا جناب والا ایک علاقے واسطے۔ میرے پیغمبر نو اللہ نے فرما دیتا، اے میرے محبوب اعلان کر دے، قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا، فیصلہ آباد تے رہن والے ہو میں تو اڈا بھی نبی ہاں، لاہور تے رہن والے ہو میں تو اڈا بھی نبی ہاں، اڑکانے تے رہن والے ہو میں تو اڈا بھی نبی ہاں، شرق والے ہو میں تو اڈا بھی نبی ہاں، غرب والے ہو میں تو اڈا بھی نبی ہاں، شمال والے ہو میں تو اڈا بھی نبی ہاں، جنوب والے ہو میں تو اڈا بھی نبی ہاں۔ میں کوئی نہیں کہندا، بلکہ اللہ نے فرمایا اے میرے محبوب جناب محمد رسول اللہ، اچھی کو صلی اللہ ہو
صلی اللہ علیہ وسلم میں رب اعلان کرتا تسی جا کے آکھو یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا جتھے جتھے بھی کوئی رہندا ہے کالے رنگ والا ہوے چٹے رنگ والا ہوے گندمی رنگ والا ہوے سرخ رنگ والا ہوے اونچے قد والا ہوے نیچے قد والا ہوے درمیانے قد والا ہوے فہم و زکات وچ زیادہ ہوے کوئی استاد ہوے کوئی مدرس ہوے کوئی حسین ہوے کوئی جمیل ہوے کوئی بہتا پڑھیا ہوے کوئی کچھ نہ پڑھیا ہوے جناب والا کوئی وڈا ہوے کوئی چھوٹا ہوے کوئی امیر ہوے کوئی غریب ہوے کوئی کوٹھیاں تے بندیاں دے وچ رہن والا ہوے کوئی جناب ٹہریاں دے وچ رہن والا ہوے اللہ نے اپنا محبوبہ اعلان کرتے میں تینوں سارے دا نبی بنا دے تکبیر تکبیر مولانا قاری سلیم اللہ مدنی مصطفیٰ لگے حقانی حدیث ایک گل کراں بولو تو صحیح کراں بھی تھوڑی میں کوئی تیاری کر کے نہیں آیا سی میں تیاری کر کے تہاڈی محبت اور تہاڈے پیار نے اس طالب علم نو اگے چلایا ہے اللہ تہاڈا اخلاص قبول فرمائے اونچی کہو ذرا آمین آمین آکھیا کرو کھلے آسمان تلے بیٹھے ہو بالکل جناب میدان دے وچ بیٹھے ہو اللہ دے بھیجے ہوئے آئے ہو جناب والا تہانوں پنڈ دے وچوں کڈ دتا گیا میرے نبی نو شیب ابی طالب وچ اسی دعوت دی وجہ تو چھپا دیتا گیا تکبیر تکبیر کہتے حدیث ہو گئے ہو گئے اس دنیا دے اوپر اسی سارے وہابی ہیں سارے اہل حدیث ہیں سارے اہل سنت ہیں کیوں جی سارے اہل حدیث ہیں سارے اہل سنت ہیں بولو ذرا ٹھیک ہے نا اہل سنت کنوں کہندے نے جیڑا سنت نو اپناوے اہل حدیث کنوں کہندے نے جیڑا نبی دی بات نو مان لوے الحمدللہ سب اہل حدیث ہیں سب اہل سنت ہیں اور یقین کرو میں کانفرنس دی ابتدا دے اندر انہاں تمہیدی کلمات دے وچ کہنا چاہنا میں کسی دا دل دکھان واسطے نہیں بیٹھا میں کسی دا جواب دین واسطے نہیں بیٹھا میں اٹ دا جواب پتھر دی شکل وچ دین واسطے نہیں بیٹھا اے وجہ کیوں اے گل میں کیوں کرنا پیا طائف دی بستی دی اندر طائف دے پہاڑاں دے درمیان میرے آقا دے اوتے پتھر برسائے گئے نال دے ہم سفر نے آکھیا آمنہ دے لال علیہ السلام تہاڈا چہرہ پر انوار زخمی ہو گئے گا پھلاں دے نالوں سونا چہرہ خوشبوواں دے نالوں پیارا مہکدا ہویا اللہ دے پیغمبر تہاڈا اے متھا زخمی ہو گئے گا میں تانوں یہ مشورہ دینا اللہ دے رسول انہاں واسطے بد دعا کر دیو میرے آقا نے فرمایا میں بد دعا نہیں کرتا تینوں اتنا یقین ہے کہ میری بد دعا قبول ہو سکتی ہے تو پھر محمد دی دعا کیوں نہیں قبول ہو سکتی اسی اے نعرہ لائیے اللہ اگے روئیے یا اللہ اگلا سال ہوئے تے سارا پنڈ ہی ساڈے نال ہوئے اگلا سال ہوئے تے سارا پنڈ ہی ساڈے انشاءاللہ اج دعا کر جاؤ اج کوئی چھوٹا نہیں کوئی بڑا نہیں کوئی امیر نہیں کوئی غریب نہیں رب تینوں امیر نہیں ویکھنا چاہتا رب تینوں غریب نہیں ویکھنا چاہتا اڑکانے دے رہن والیا پنڈ دے اندر رہن والیا پنڈ دے باہر محفل سجان والیا رب تینوں حاجی نہیں ویکھنا چاہتا رب تینوں بڑا نہیں ویکھنا چاہتا رب تینوں میاں نہیں ویکھنا چاہتا رب تینوں غریب نہیں ویکھنا چاہتا امیر نہیں ویکھنا چاہتا رب تینوں کچھ نہیں ویکھنا چاہتا صرف تینوں آمنہ تے لال دا غلام ویکھنا چاہتا ہے میرے معزز سامعین ماں بچے نو لاڈ لڑاوے لوہریاں دے اس کی لوہری کے لیے لفظ کہاں سے لاؤں تو ذرا سبحان اللہ جا کے بیٹھنا ذرا جا کے بیٹھ میں زیادہ دیر نہیں لگاواں گا اس کی لوہری کے لیے میں لفظ کہاں سے لاؤں
جس پہ سایہ پر جبریل کیا کرتے تھے میرے آقا صلی اللہ علیہ وسلم لوریاں دے کلمات تینوں سنانا چاہنا اللہ دا قرآن کہندا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا آواز میں آئی سبحان اللہ دی سارے مل کے آکھو سبحان اللہ یا اللہ جڑا سبحان اللہ کرے انہوں ایسے سال حج دی سعادت نصیب فرما ارے کو سبحان اللہ اللہ دا قرآن کہندا ہے میرے محبوب دے بارے میرا امام بھی اوئے میرا خطیب بھی اوئے میرا رہبر تے رہنما بھی اوئے میرا مقتدا بھی اوئے اللہ دا قرآن کہندا ہے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا تیرا دنیا دا سورج دن نو چمکدا ہے اللہ اکبر اے جناب والا دن نو چمکن والا سورج رات نو غائب ہو جاندا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جنوں مکے تے مدینے دا سورج کیا جاندا ہے اے دن نو ہی چمکدا ہے تے رات نو ہی چمکدا ہے میں تینوں دسنا چاہنا اللہ دا قرآن کہندا ہے اللہ اکبر یا حی یا قیوم وقال نسوة في المدینة امرأة العزیز تراود فتاها عن نفسه اللہ اکبر وقطعن ایدیہن وقلن حاش للہ ما هذا بشرا مصر دے یوسف نو دیکھ کے عورتاں نے اپنے ہاتھ کٹ لے نے اپنی انگلیاں نو کٹ لیا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا کون سیدہ عائشہ ام المؤمنین سیدہ عائشہ میرے محبوب دی محبوبہ عائشہ میرے صدیق دی بیٹی صدیقہ عائشہ کون عائشہ کائنات دی طیبہ طاہرہ عائشہ ام المؤمنین سیدہ عائشہ کہندیاں نے رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے لوگوں تسی یوسف مصر دی گل کر دے ہو جے انہاں عورتاں دا تسی تذکرہ کر دے ہو کہ جنہاں نے یوسف دے حسن نو ویکھ کے اپنے ہاتھ کٹ لے اپنی انگلیاں کٹ لیاں زخم کر لیا اپنے ہاتھاں دے اوپر اللہ اکبر سیدہ عائشہ کہندیاں نے جے میرے محبوب نو ویکھ لیندیاں تے ہاتھ نہ کٹ دیاں جگر کٹ لیندیاں تیری سبحان اللہ ٹلی ہو گئی اچھی کو سبحان اللہ آج ثابت کر دے کہ سنی بھی تو ہی ہے اہل حدیث بھی تو ہی ہے اہل اللہ بھی تو ہی ہے اہل القرآن بھی تو ہی ہے نبی دا محب بھی تو ہی ہے تے نبی دا محب ہون دے ناتے تینوں پریشانیاں برداشت کرنیاں پینیاں شیب ابی طالب وچ محصور ہونا پے گا نانا میں ایک ہور گل کرنا جے نبی نال محبت کرنا ہے تے تینوں پنڈوں نکلنا پے گا سبحان اللہ میں تیرے سامنے ایک گل رکھنا چاہنا جے میری دعوت دے اندر کوئی شک ہوئے تے کھڑا ہو کے اعتراض کر میں کہنا چاہنا اپنے آقا دے بارے اللہ دے کے جمال آقا نو لگدا سننا نہیں چاہتا لگدا سننا کوئی نہیں ہاتھ کھڑے کر کے دسو جڑے جڑے اکے ہو اللہ اکبر تانوں دیکھ کے بڑیاں خوشیاں ہو رہی نے اللہ انہاں چہریاں نو سدا مسکراندا ہی رکھی یا اللہ انہاں نو ترو تازہ ہی رکھی اللہ دیکھ کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چڑھیا سبحان اللہ کو سجے صاحب الیمین و صاحب الشمال سجے کھبے والے
میرے نبی دے اوپر جڑا درود پڑے گا میں نہیں کہندا اللہ دے رسول خود کہندے نے فتح اللہ لہ بابا من العافیہ عافیت دے دروازے کھل جان گے عافیت دے دروازے کھل جان گے پوری کائنات وچوں حسین کون جہاں تذکرہ میں کرنا چاہنا اللہ دے کے جمال آقا نو توجہ کرنا ذرا اس طالب علم دے ذوق نو ضائع نہ کرنا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا سبحان اللہ کو یار سبحان اللہ اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جاواں صدقے میں حسن آقا دے جاواں صدقے میں حسن آقا دے جس شمس قمر شرما چڑھیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا میرا محبوب کیسا ہے تو اپنے امام نو لے کے آ اپنے محبوب نو لے کے آ اپنے رہنما تے مقتدا نو لے کے آ ذرا انجو دا تذکرہ تے کر کے ویکھا جتنا میں اپنے محبوب کائنات دا ذکر کرنا چاہنا تے میں کہنا چاہنا رب بدر منیر بنایا ہے نال لقب سراج عطایا ہے رب بدر منیر بنایا نال لقب سراج عطایا ہے جنہ ویکھے حسین آقا دا جنہ ویکھے حسین آقا دا انہاں اپنا آپ لٹا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جے نہیں یقین آندا میں تیرے سامنے عبداللہ ابن سلام نو پیش کرنا چاہنا اے جناب والا حبر الیہود دے جناب والا مشہور نے حبر الیہود دو کہ اے یہودیاں دے امام تے خطیب تے عالم تے مفتی سن میرے محبوب دے نال مناظرہ کرن واسطے آئے نے اے فرماندے نے میں جدو آمنہ دلال علیہ السلام نو ویکھیا جے توجہ ہے تے سبحان اللہ کو نہیں اخلاص دے نال کو اے محبت دے نال کو سبحان اللہ توجہ کرنا معزز سامعین اس طالب علم دا جملہ ضائع نہ کرے جے آمنہ دلال علیہ السلام دے سامنے جاندے نے تے جدو جا کے میرے محبوب نو ویکھیا تے میں نہیں کہندا بلکہ عبداللہ ابن سلام خود کہندے نے حضرت صاحب حضرت عبداللہ ابن سلام خود کہندے نے میں جدو آمنہ دلال دے چہرے دا اکھاں دے ذریعے طواف کیتا ہے میں تلوار نالوں تیز نک نو وینا وا تے خوبصورت سلطانی تے نورانی اکھاں نو وینا وا تے کھلی جبین نیاز نو وینا وا اے کشادہ پیشانی نو وینا وا خوبصورت گھنگرے والے بالاں نو وینا وا تے کالی داڑھی مبارک نو وینا وا میرا دل کہندا اے عبداللہ اے چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکدا پھر میں نو کہہ دینا میرے وال توجہ فرمانا ذرا حضرت موسی اہلن و سہلن کہنے ہیں اللہ دے کے جمال آقا نو سو گئے ہو یار سو گئے اٹھی کو سبحان اللہ ایمان دے نال کو سبحان اللہ جیڑا جیڑا میرے نبی نال سچی محبت کردا ہے ہاتھ کھڑے کر کے کو سبحان اللہ اللہ دے کے جمع میں مختصر کرنا چاہنا اللہ اکبر اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا زندگی پاک بداغ جوانی زندگی پاک بداغ جوانی سونا چہرہ تے اکھ نورانی زندگی پاک بداغ جوانی
سونا چہرہ تے اکھ نورانی ہے ان اکھیاں نو لوڑ نہ سرمے دی ان اکھیاں نو لوڑ نہ سرمے دی رب آپے سرما پا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا میں مختصر کرنا چاہنا میں غلط فہمی دور کردا جاواں آمنہ دلال علیہ السلام دی ذات آپ دے بارے میں دسنا چاہنا آپ نے فرمایا لا تمسن النار من رآنی اور میرے آقا فرماندے نے زندگی دے اندر جن نے مینوں اسلام دی حالت دے وچ ویکھ لیا جن نے وضحا والے چہرے دیاں زیارتاں کر لیاں نے کبھی جہنم دی اگ نوں چھو نہیں جا سکدی یہ تے بہت دور دی گل ہے نا میرے آقا فرماندے نے اور مرانی جن نے مینوں ویکھیا ہوئے گا تو جے تو میرے آقا فرماندے اونوں تو ویکھ لے تے پھر بھی تینوں جہنم دی اگ نہیں چھوے گی یہ درجہ کسے دا ہو سکدا ایمان نال بول رہا میں بغیر کسے نو تکلیف دتیاں عقیدہ بیان کر جاواں کسے نو تکلیف نہ ہو میرے نبی ورگا حسن و جمال ہے کسے دا توجہ نہیں ہے تھوڑی پتہ نہیں کدھر ویکھن لگ پندے سارے تھوڑے سامنے بیٹھے نے میرے وال توجہ کرو میرے آقا ورگا کوئی دنیا تے ہے نہیں ہے اللہ اکبر یا حی یا قیوم میں تینوں دسنا چاہنا جناب والا کردار دا بھی بے عیب میرا نبی ملے گا حسن دا بھی بے عیب میرا آقا ملے گا گفتار دا بھی بے عیب ملے گا تے میرا محبوب ملے گا رفتار دا بھی بے عیب ملے گا تے میرا محبوب ملے گا معصوم عن الخطا ملے گا تے آمنہ دا لال ملے گا پیکرے حسن و جمال ملے گا صاحب شرف و کمال ملے گا تے ساری کائنات دا سردار ملے گا اس واسطے میں نو کہہ دینا میرا عقیدہ میں بیان کرتا جاواں اللہ اکبر گستاخ نہ کیا کر اے عقیدہ سنن تو بعد اپنے آپ نو درست کرن دیاں کوششاں کر سارے جگ دے حسینہ تو سونا ہے سارے جگ دے حسینہ تو سونا ہے اے جیا ہویا تے نہ کوئی ہونا ہے جدا عقیدہ ہے اچھی کو سبحان اللہ زور نال بول ذرا سبحان اللہ میں تینوں مجبور نہیں کرنا چاہتا لیکن تیرے ذوق ول ویکھ کے میں خود مجبور ہو گیا اللہ اکبر یا حی یا قیوم سارے جگ دے حسینہ تو سونا ہے اے جیا ہویا تے نہ کوئی ہونا ہے اللہ سونے تے کر اخیر چھڑی سارے نبیوں تو شان ودا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا اللہ دے کول ایک ہی محمد اللہ نے جڑا بنایا ایک ہی محمد صلی اللہ علیہ وسلم نہ اس تو پہلے کوئی ہو جا بنایا تے نہ کوئی بنایا جائے گا نہ کوئی ہو جا سونا آیا تے نہ کوئی بات وچ آئے گا توجہ نہ کرا اللہ ہو جا ہور بناونا نہیں کوئی مثل محمد آنا نہیں قاری یعقوب صاحب سپیکر پھڑن نہیں لگے میرے کو گھبرا گئے ٹھیک ہو گیا ہاں وہ بنان ڈے نے آخری گل کر کے گل ختم کرن لگا تھوڑی جان چھڑن لگا کہو سبحان اللہ انہاں دے بیٹھیاں میں زیادہ دیر تک ادب کے خلاف سمجھنا لیکن چونکہ میں اپنے معافی ضمیر دا اظہار جے دے بارے کر رہا جے دے بارے ساری دنیا جڑی ہے اللہ نے ہر بندے نو لایا ہے ورفعنا لک ذکرک جاؤ میرے نبی دا ہی ذکر کری جاؤ کہو سبحان اللہ پیار نال کہو یار سبحان اللہ
اللہ اکبر یا حی یا قیوم اپنا بھی عقیدہ بنا لے تسلیم اللہ مدنی دے کولوں سن کے جانا اج تو بعد کسے قسم دا بھی تینوں جناب والا چاکا نہیں پینا چاہیے کہ آؤ میرے نبی ورگا آؤ میرے نبی ورگا اس دنیا کائنات دے اندر میرے نبی ورگا کوئی نہیں اللہ نے بنایا اللہ اکبر اللہ مجھے اور بنانا نہیں کوئی مثل محمد ہونا نہیں اللہ مجھے اور بنانا نہیں کوئی مثل محمد ہونا نہیں کچھ حسن محمد عربی دا کچھ حسن محمد عربی دا گناہگار سلیم صدا چھڑیا میرے آقا دا حسن ویکھ کے اللہ اکبر لوگ کہندے نے کہ اے چہرے نو ویکھ کے اس نو ویکھ کے ساڈیاں پریشانیاں دور ہو جاندیاں نے ساڈے غم دور ہو جاندے نے خوشیاں تے بہار آ جاندیاں نے ایک شعر سنا کے گل نو ختم کرا تے اجازت چاہواں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں میرے وال دھیان چھوڑو سپیکر دی گل میرے وال دھیان میں کیا گل نہیں چلی بڑا تے تمیز دی جگہ کراؤ اوئے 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 کی ہویا اوئے نا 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 چلو بیٹھو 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 بھائی بیٹھو بھائی خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم سبحان اللہ کو ذرا اونچی کو سبحان اللہ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اونچی کو سبحان کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت چ جان لے راہ مل گئیاں جنت چ جان لے راہ مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں جڑا میرے آقا تے درود پاک پڑے گا اودیاں پریشانیاں ختم ہو جان گیاں بلاواں ٹل جان گیاں اللہ اکبر آقا تے درود تے سلام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے کیوں پڑھے درود تے بلاواں ٹل گئیاں کہندے نے درود نہیں پڑھدے سڑ جائے دی زبان جیڑا میرے نبی تے درود نہیں پڑھدا تسی پڑھو درود گج وج کے کہو صلی اللہ اونچی پڑھ دے ذرا تھانے دا کوا چلی جائے کہو صلی اللہ ہاتھ کھڑے کر کے درود پاک پڑھے صلی اللہ علیہ وسلم اسٹیج والے بھی ہاتھ کھڑے کرے صلی اللہ علیہ وسلم کہو صلی اللہ علیہ وسلم اللہ اکبر آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھے درود تے بلاواں ٹل گئیاں پڑھے درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں میں آخری شعر کہہ کے گلوں ختم کراں گا کہندے نے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے مینوں ویکھ لیا اودے پر جہنم دی اگ حرام ہو جاوے گی آ نظر آئے گا کنے کنے میرے آقا نو ویکھیا عمر صدیق دی تو شان ویکھ لے
صحابہ دے دیوانو ذرا ساتھ دیو تھوڑا گیا عمر صدیق دی تو شان ویکھ لے جنت وچ ستے نے مکان ویکھ لے حضرت قاری یعقوب صاحب تہاڈیاں دعاواں دے نال رب نے زبان دے وچوں اپنے نبی دیاں تعریفاں تے اپنے نبی دے صحابہ دیاں تعریفاں کڈوا لے اللہ اکبر میرے معزز سامعین آخری شعر سنا کے بعد نو ختم کرا عمر صدیق دی تو شان ویکھ لے جنت وچ ستے نے مقام ویکھ لے جنت وچ ستے نے مقام ویکھ لے سجے کبے سجے کبے سجے کبے سجے کبے نبی نال تھاواں مل گئی کملی والا آیا تے بہاراں مل گیا یار زندہ صحبت باقی پھر صحیح انشاءاللہ العزیز تشریف رکھ دینے